اللہ سلامت رکھے۔ جناب ارسلان صاحب، بھائی غلام شبیر، ملک غلام شبیر صاحب، بہت مہربانی بھائی جان۔ جی بسم اللہ، تہاڈی فرمائش دا دوہڑا جی کہ بگھا، بگھا سمجھ کے کلر دی کدھ وانگوں بھن بھور لتاڑی رکھنا ایں۔ بگھا سمجھ کے کلر دی کدھ وانگوں بھن بھور لتاڑی رکھنا ایں۔ اوئے توں جدن وی پھرنا ایں کیریاں تے، دھپ ہاڑ دی چاڑھی رکھنا ایں۔ توں جدن وی پھرنا ایں کیریاں تے، دھپ ہاڑ دی چاڑھی رکھنا ایں۔ وت بال کے بھانبڑ نفرت دے، ہر حسرت ساڑی رکھنا ایں۔ اوئے مینوں روز عمران اجاڑن دے، کیڈے موقعے تاڑی رکھنا ایں۔ بہت مہربانی جناب بھائی سرفراز، بھائی سرفراز صاحب، بہت مہربانی جناب، اللہ سلامت رکھے تہانوں، وسدے رہو۔ تمام دوستاں نوں مالک آباد و شاد رکھے۔ بہت مہربانی بھائی، اللہ تہانوں وسدیاں رکھے۔ بہت شکریہ۔ کہ اور سائیں، اک دوہڑا جناب میں اپنے بھرا جناب غلام شبیر آتش دی نذر کردا ہاں جی کہ دوہڑا جناب دی نذر ہے کہ توں ملک توں سن کے چھوڑ گیا ایں، اوئے سارے ملک توں پاڈھا ہو کے، توں جو غیر توں سن کے چھوڑ گیا ایں، سارے ملک توں پاڈھا ہو کے، کھس لئی ای نیندر اکھیاں چوں، میرا سجن دراڈھا ہو کے۔ تے دل خوش ونج کیتا ای دشمن دا، دل خوش ونج کیتا ای دشمن دا، بھائیوال اساڈا ہو کے۔ او میں تاں اجن وی جینا سونہہ رب دی، عمران تہاڈا ہو کے۔ بہت مہربانی، بہت مہربانی جی، اللہ سلامت رکھے۔ تمام دوستاں دا بے حد مشکور۔ بھائی غلام شبیر آتش صاحب، بہت بہت مہربانی۔ ہاں جی، بالکل جی، سنائیندا پیاں جی کہ کھوٹے بشر دے حق اچ کعبے دے، کھوٹے بشر دے حق اچ کعبے دے کسے طور غلاف نہیں ہوندے۔ زم زم دے وضو بے فائدہ، دل جے تائیں صاف نہیں ہوندے۔ اور بھاویں ست نہیں 700 چکر مریوے، عمران طواف نہیں ہوندے۔ اللہ معاف کرے حق بندیاں دے، حج کیتیاں ہی معاف نہیں ہوندے۔ بہت مہربانی، بہت شکریہ جی، اللہ وسدا رکھے، سلامت رہو۔ کہ اکھیں سامنے رہ کے بولدا نوں کیڈے کملیا چھٹ کر وینا ایں۔ او میرے دل تے لاپرواہیاں دے، اللہ جاندا ہے پھٹ کر وینا ایں۔ تے میری منت عمران منیندا نوں، ہر گل the what کر وینا ایں۔ مندے ویکھ کے حال غریباں دے، ملاقاتاں ہی گھٹ کر وینا ایں۔ سائیں، قطعہ اک عرض ہے، جناب ملک غلام شبیر صاحب، جناب بھائی قمر مغل صاحب، جناب عرفان تارڑ صاحب، جناب حاجی ظفر صاحب، غلام حسین جھرکی صاحب، کہ جگ دے کوڑ پسارے ویکھے، جگ دے کوڑ پسارے ویکھے، دور خوشی دے تارے ویکھے۔ کوئی نہیں درد عمران ونڈیندا، سجن دشمن سارے ویکھے۔ بہت مہربانی، بہت ذرہ نوازی جناب۔ اللہ سلامت رکھے۔ تمام دوستاں دا شکر گزار ہاں، تمام دوستاں دی مہربانی، بھلا ہووے تہاڈا۔ تساں جیہڑے لوگ سن رہے ہو، تمام دوستاں دا بہت مہربانی، بہت شکر گزار جی کہ بہت مہربانی جناب، اللہ سلامت رکھے۔ جی ثقلین عباس صاحب، بہت مہربانی بھائی، اللہ سلامت رکھے تہانوں، وسدے رہو۔ بھائی جان، مینوں انگلش پڑھنا نہیں آندا، میں ان پڑھ بندہ ہاں جی۔ تے جتنے دوست وی ہو، تہاڈا ساریاں دا بے حد شکر گزار ہاں بھائی، بہت شکریہ جتنے لوگ سن رہے ہو۔ تے دوہڑا جناب کہ سانوں کٹھیاں ویکھ کے جگ سڑدا اے، شالا نظر نہ لگسی سنگ نوں۔ میں ویکھ کے ٹھرنا ہر ویلے تیرے بانہہ تے کھنکدی ونگ نوں۔ تے ڈک نہیں عمران میں مر ویساں، میرے پیار دی چھڑی ہوئی جنگ نوں۔ رانجھا تخت ہزاریوں نہ ٹردا، اگ لاونی ہا کہیں جھنگ نوں۔ اور اللہ جانے ملکھ نوں کیوں نہیں ہوندا برداشت پیار کسے دا۔ بندے ویکھ کے وس اچ نہیں رہندے، وسدا گھر بار کسے دا۔ میری توبہ ہے حاضر دور دے وچ، نہیں کوئی اعتبار کسے دا۔ میں حج سمجھنا سونہہ رب دی، عمران دیدار کسے دا۔ بہت مہربانی جی، بہت شکریہ۔ لفظاں دی ترتیب دی گل اے۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ لفظاں دی ترتیب دی گل اے، ساری یار نصیب دی گل اے۔ تائیں تاں کوئی نہیں غور کریندا، اے عمران غریب دی گل اے۔ بہت مہربانی جناب شمریز کھدر صاحب، بہت مہربانی بھائی غلام حسین جھرکی صاحب، قمر عباس مغل صاحب، بھائی غلام شبیر، ملک غلام شبیر صاحب، جناب حکیم محمد عاجز نال صاحب، محمد عمران عاجز صاحب، جناب عرفان تارڑ صاحب، مظہر شہزاد ٹیڈی، جناب مہر ارسلان علی صاحب، جناب لڈو جی کھیچی صاحب، بے حد شکر گزار جناب۔ بھاویں لیکھ جھنیندے وتن، بھاویں لیکھ جھنیندے وتن، دشمن تران مریندے وتن۔ انج دا پیار عمران کریوے، ریساں لوگ کریندے وتن۔ بہت شکریہ جناب، بہت مہربانی۔ جناب شوکت علی صاحب، بھائی جان، بہت مہربانی۔ میں جناب عرض کیتی ہے کہ میرے کولوں انگلش نہیں پڑھیندی۔ بھائی جان، بہت مہربانی تہاڈی۔ وت کہیں لگدے سبق پڑھایا ای، ساتھوں کیوں چا مکھ پرتایا ای۔ میں عمران ہم ہور سچیندا، رنگ بے ایمانا ہور وکھایا ای۔ اور سائیں، اک دوہڑا جناب بھائی جان، لٹ لیسی آ ملک فریبی ہئی، اخلاص دی مار توں بچیں۔ جس اکھ دی مستی دل موہ لئی، اس اکھ دے وار توں بچیں۔ تے پیا منت عمران معذور کریندئی، ہر کوک پکار توں بچیں۔ انجے پچھلی عمر ونجا بہسیں، ناں رب دے پیار توں بچیں۔ بہت مہربانی جناب، بہت مہربانی بھائی غلام شبیر آتش صاحب جی، اللہ بھلا کرے تہاڈا، بہت مہربانی، وسدے رہو ہمیشہ۔ سائیں، وڈا جرم ہے کہیں تے وس ونجنا، جیڈا ہووے سوڑا سکا۔ گل ہوندی اے بس دم اپنے دی، گھتے جے تقدیر نہ بکا۔ تے جیہڑا سجن عمران منافق ہووے، اوہو ڈھیر کریندئی پکا۔ چنگے لگدے کھوہ وچ سٹ ویندن، جداں سید چا دیوے دھکا۔ بہت مہربانی، بہت شکریہ جناب رضوان رضی صاحب، بھائی غلام شبیر آتش صاحب، اللہ تہانوں سلامت رکھے۔ بہت مہربانی جناب۔ تصور عباس جگنو صاحب، بھائی بہت مہربانی بھائی تصور عباس۔ بھائی جان بہت شکریہ، اللہ سلامت رکھے تہانوں، اللہ تہانوں وسدا رکھے بھائی، بہت مہربانی، بھلا ہووے تہاڈا جی۔ کہ اکھ دی